بسم اللہ الرحمن الرحیم۔ مسلک اہل حدیث، شیر پاکستان، شیر اہل حدیث، ترجمان مسلک اہل حدیث مولانا یوسف مسروری صاحب، نعرہ تکبیر۔ مرکزی جمعیت اہل پاکستان، ترجمان مسلک اہل حدیث، شیر پاکستان، شیر اہل حدیث۔ نعرہ تکبیر، مسلک اہل حدیث، ترجمان مسلک اہل حدیث، ناظر اسلام، خطیب پاکستان حضرت مولانا یوسف مسروری صاحب۔ ٹائم نہیں، میرے سامنے بڑے علماء تشریف فرمان ہے، میں چند منٹ دعوت دیندہ، لیکن ٹائم میں اجازت نہیں دے رہا، کیونکہ میں جس مفکر اسلام نو بلایا ہے، جس ترجمان مسلک اہل حدیث نو بلایا ہے، ان دے واسطے ٹائم کم از کم 2 گھنٹے ہونا چاہیے سی۔ میں بلا تمہید بلا تاخیر دعوت خطاب دینا اپنے آئے ہوئے معزز مہمان، میری جان میری جماعت دی آن تے شان حضرت مولانا محمد یوسف صاحب مسروری خطاب فرمان دینے تو احباب دے سامنے۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ، بسم اللہ الرحمن الرحیم۔ وَنَحْشُرُ الْمُجْرِمِينَ يَوْمَئِذٍ زُرْقًا يَتَخَافَتُونَ بَيْنَهُمْ إِن لَّبِثْتُمْ إِلَّا عَشْرًا۔ قیامت دے دن جدوں اسی مجرمین نو اکٹھا کرانگے، انہاں دیاں اکھاں نیلیاں اور پیلیاں ہون گیاں۔ یتخافتون بینہم، وہ آپس دے اندر ہولی ہولی گلاں کرنگے کہ اسی دنیا دے اندر صرف 10 دن ٹھہرے ہیں۔ سامعین حضرات، لفظ مجرم جیڑا ہے وہ جارہ مادے وچوں ہے۔ جارہ مادہ مانا ہوندہ ہے کسی چیز نو ننگا کرنا۔ بوٹی کھائی دیئے تو وچو ہڈی جڑی ہے وہ ننگی نکل ہوندی ہے، انہو عربی کیا جاندہ ہے جارہ مل ازمہ، انہیں ہڈی نو ننگیاں کر دیتے۔ تو لفظ مجرم دی ڈیفینیشن یہ وے کہ جڑا مجرم ہے وہ کسی دا حق چھین کے حق والے نو او دے حق تو ننگا کر دیندہ ہے، اس واسطے انہوں مجرم کیا جاندہ ہے۔ ہن جرم کرن والا حاجی ہوئے، نمازی ہوئے، تہجد گزار ہوئے، عبادت گزار ہوئے، روزے دار ہوئے، جن نے کسے دا حق مارے ہے نا، قیامت نو اللہ دی عدالت چو دی نماز او دے کم نہیں آئے۔ بڑی توجہ نہ میری گزارشات نو سننا ہے، نہ روزہ کم آنا ہے، نہ حج کم آنا ہے، نہ نیکیاں کم آنیاں نے جن نے دنیا جو کسے دا حق چھینے ہیں، کسے دے بچیاں دی مسکراہٹ نو چھینے ہیں، کسے بندے دا حق چھین کے اپنے گھر آندا ہے، وہ ورقہ پھاڑ چھڑے کہ میری تہجد قیامت نو منو بچا لے۔ اور مجرم قیامت دے دن اللہ دی عدالت دے اندر انہاں نو ذلیل و خوار کیتا جائے گا۔ 6-7 مجرم ایسے ہونے نے جنہاں دی سر عام ذلت ہونی ہے میدان محشر، سر عام رسوائی ہوئے۔ جدو نبی ولی بیوی بچے پین پائی دوست احباب ویندے ہونگے، دعا کرو کہ اللہ میدان محشر دیاں ذلتاں کو لو بچا کے رکھے۔
اور او میدان محشر جدا پہلا دن 50,000 سال دا دن ہونا ہے، سورج سوا نیزے تے آ جائے گا، 1 میل دے فاصلے تھے۔ جس راوی نے اس روایت نو نقل کیتا ہے وہ آندہ ہے میل تو مراد و سرمچو ہے جدے نہ سرما پایا جاتا ہے، یعنی سورج اینا نیڑے ہوئے گا کہ بندہ انہوں ہاتھ لانا چاہے لا لے گا۔ ہون سورج 9 کروڑ 26 لاکھ میل دور ہے، تے او دی تپش اور شدت اور حدت دا ذرا اندازہ لگاؤ کن ہے۔ تے جدو یہی سورج 1 میل دے فاصلے تے آئے گا، زمین تھلے تانبے دی ہوئے گی۔ آقا فرماندے نے حفاتن قراتن گرلن، پیرا تو ننگے بدنا تو خالی، سر تے کسے چیز دا سایہ نہیں ہوئے گا، سایہ ہوتے صرف اللہ دے عرش دا ہونا ہے، اور کوئی سایہ میدان محشر چ نہیں ہوئے۔ تے زمین تھلیوں تانبے دی تپ جائے گی، تے پیر ننگے ہونے نے جتی نہیں پائی ہونی۔ ذرا اندازہ لگاؤ، گہرائی جان کے سوچو۔ قرآن نے اس دن دا ذکر کیتا ہے، فرمایا یا ایوہ الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونہا تذہل کل مرضعۃ اما ارضعت وتضع کل ذات حمل حملہا وتری الناس سکارا وما هم بسکارا ولكن عذاب اللہ شدید۔ اے کائنات دے لوگو، اپنے رب دے کولوں ڈر جاؤ اور قیامت دے زلزلے کولوں ڈر جاؤ۔ قیامت دا زلزلہ کنہ کو عظیم ہے۔ دودھ پلان والی اپنے دودھ پلائے ہوئے بچے نو پل جائے گی، حامل یافتہ عورتاں دے حمل گر جان گے، لوکاں نو نشے دی حالت ویکھو گے، لیکن لوکاں نے نشہ نہیں کیتا ہوئے گا۔ تیرے رب دیاں دہشتہ اینیاں سخت ہونگیاں، لوکی نشئی جاپن گے۔ قرآن دا دجا مقام سن لو، اللہ فرماندے نے وَيَوْمَ نُسَيِّرُ الْجِبَالَ وَتَرَى الْأَرْضَ بَارِزَةً وَحَشَرْنَاهُمْ فَلَمْ نُغَادِرْ مِنْهُمْ أَحَدًا وَأُرِزُوا عَلَىٰ رَبِّكَ صَفًّا لَقَدْ جِئْتُمُونَا كَمَا خَلَقْنَاكُمْ أَوَّلَ مَرَّةٍ بَلْ زَعَمْتُمْ أَن لَّن نَّجْعَلَ لَكُمْ مَوْعِدًا۔ او قیامت دا دن ہے جدو زمین چٹیل میدان ہو جائے گی، وَتَرَى الْأَرْضَ بَارِزَةً۔ آئیے ذرا غور کیجئے، وہ جڑا فرشتہ ہے وہ سامنے کرنا لے کے کھڑا ہے، وہ دا کان رحمان والے، اے یو دی نماز تے عبادت تے اس فرشتے دی۔ اللہ نے آرڈر کرنا ہے، انہیں کرنا آج پھونک مار دینی ہے، اے دی پھونک دے اندر انیاں طاقتہ ہون گیا۔ آقا فرماندے نے سمندران چ اگاں لگ جان گیا، دریاوان دے پانی اگ بن جان گے، اتنے بلندو بالا پہاڑ جیڑے نے اے انہی ہوئی روئی دی طرح ہو جان گے۔ وَتَكُونُ الْجِبَالُ كَالْعِهْنِ الْمَنْفُوشِ۔ اور میرے بھائیو، اللہ اکبر کبیرہ، یہ دی پھوک چینیاں طاقتہ ہون گیا، زمین دی پشتے اتے کوئی درخت نظر
नजर नहीं आएगा, बिल्कुल चटियल मैदान जमीन हो जाएगी। ते दूजी फूक 40 दिन तो बाद या 40 साल बाद मारेगा। वो लोगों जड़ी दूसरी फूक करनात के अंदर ओने सुराख ने जिन्नियां रूहां ने हुण मौजूद ने टुर गईयां ने ते जेड़ियां आउणियां ने इन्ने सुराख उस करनात दे अंदर ने। आका फरमांदे ने जदों ये दूजी फूक मारेगा लोग अपनियां कबरां चों बाहर आ जाणगे। जिन्हां नूं कबरां च सप ते ठूए खा रहे ने वो भी कहणगे कालू या वैलना मम्बासना मिन मरकदिना हाजा मा वादर रहमानो व सदकल मुरसलून। असी अपनियां आराम गावां च सुते सां, सानू किन्ने जगा छड़िया। ओ मेरे भाइयों जदों कबर दे विचों बाहर आउणा है उदों बदन बिल्कुल नंगे होणगे। वा उरीसू अला रब्बी का सफा, जदों अल्लाह दी अदालत च तुसी पेश कीते जाओगे सफ दर सफ कतार दर कतार अल्लाह दी अदालत च पेश कीते जाओगे। अव्वल मर्रतिन बल ज़अमतुम, जिवें पहली मरतबा पैदा होए सो। ते जदों पहली मरतबा पैदा हुंदा है बंदा ਉਹਦੇ ਲੱਕ ਗੱਲ ਕੋਈ ਹੁੰਦਾ। मां दी हदेर कोठरी चो दुनिया ते आया, हथों भी खाली पैरों भी खाली ते लकों गलों नंगा, ते कपड़े आप पान जोगा नहीं है, वो भी किहे नहीं पाए ने। आप पान जोगा है ते जदों जाना कबर दी हदेर कोठरी च हथों पैरों खाली लकों गलों नंगा, तो उदों भी कपड़े पान जोगा नहीं, किहे नहीं पा के घलने, बोलते नहीं। अपनी कदी हकीकत वेखी है तेरी मेरी औकात की है। जदों आया उदों भी कपड़े पान जोगा नहीं, जदों जाना ही उदों भी पान जोगा नहीं। तो कहदा चौधरी है बंदे आ तू अपनी औकात नू पहचान ले, कबर वाली उस काली रात नू पहचान ले। बंदे आ तू अपनी औकात नू पहचान ले। की औकात? जिन्ना नाल टुरदा सै तू हिक तन के, अज कबरां नू ले चले तेनू जांजी बन के। जिन्ना नाल टुरदा सै तू हिक तन के, अज कबरां नू ले चले तेनू जांजी बन के। उठ जरा लाड़िया बरात नू पहचान ले, उठ जरा लाड़िया बरात नू पहचान ले। बंदे आ तू अपनी औकात नू पहचान ले। ते जिन्ना दे संग लाई है यारी ला के हुदार तेरा ऐ यार तेरे चले नी, मिट्टी दियां बुक्कां तेरे मुंह ते मार चले नी। तेरी ए औकात नू पहचान ले। ते फिर हकीकत की है तेरे पिछों औलाद तेरी पानिया ने फंडिया, माल तेरे दिया फिर पैनिया ने वंडिया। कफन दी चिट्टी जई सुगात नू पहचान ले। ओ कफन च भी शक के कबर च भी शक के मौत बरहक मौत आनी आनी। अगर शक ना होंदा तो ज़ियाउल हक नूं कफन जरूर लभदा। जरनैल भी सी ना ते सदर भी सी, 11 साल सदर रहे, ना कफन मिलिया ना कबर मिली। एक टोपी इस्लामाबाद फड़ के उथे नपी। तेरे पिछों तेनू किसे याद भी नहीं करना,
میری آئی دوستا پھر کسے بھی نہیں مرنا موت دی انوکھی جئی واردات نو پہچان لے وَأُرِزُوا عَلَىٰ رَبِّكَ صَفًّا اللہ دے دربار چ پیش ہونا ہے بدنا تو بالکل ننگے ہو گئے حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے سونے تسی فرما دے ہو مرد بھی ننگے نے عورتاں بھی ننگیاں ہون گیا ینظر بعضکم الی بعض سونے کوئی کسے دی طرف ویکھے گا نہیں فرمایا عائشہ تو ویکھن دیاں گلاں پہ کرنی ہے تیرے رب دیاں دہشتائیں نیاں سخت ہون گیاں کوئی کسے دی طرف ویکھ ہی نہیں سکے گا ایک دن اماں جی عائشہ صدیقہ اپنے حجرے چ بیٹھ کے رو رہیاں نے زارو قطار آمینہ دلال اچانک تشریف لے آندے نے آقا علیہ السلام نے عائشہ نو روندیاں ویکھے ہے آقا فرماندے نے ما یبکی کہ یا عائشہ عائشہ تینو کیڑی چیز نے روایا ہے سونیا ذکرت النار منو جہنم دی آگ بیٹھیاں یاد آ گئی تے میں زارو قطار رون لگ پئی اہی بھی کدی روئے ہیں اہی 24 گھنٹے ہس دے ہی رہنے ہیں کوئی ساڑھے جلسے بھی تھیٹر بڑھ گئے 24 گھنٹے ہی ہر وقت کا ہنسنا کہیں تمہیں برباد نہ کر دے تنہائی کے لمحوں میں بیٹھ کر کبھی رو بھی لیا کر یہ تھے تھوڑا روئے گا تے مول بہت ہی تے قیامت نو جہنمی اینا رون گے کہ انہاں دے آنسوان چ کشتیاں بھی چلا دیتیاں جان چل پہن گیا لیکن مول کوئی نہیں پہنا بول دے نہیں مول پہ جے گا مولانا عبید اللہ صاحب بیان کر رہے سن نا اللہ اکبر کے روو اللہ کے تھوڑا روو مول بہت ہے رونا لا منہ ہی بنا لے چل رون نہیں ہوتا دل سخت ہو گیا 3 حدیثاں ہوندیاں نے ایک وہ بندہ ہے جڑا روندا ہے تے اودے آنسو تھلے ڈگ پئی دے رہے تڑا دڑ رو رہے دوجا ہوئے جڑا اوکھا سوکھا ہو کے نہ کو آنسو کرتا ہے جنہ کو مکھی دا سیر ہے اللہ نے جڑا جدے آنسو ڈگ پے جہنم دی آگ حرام ہو گئی جدہ مکھی دے سیر جنہ آنسو ڈگیا نا جیڑی جہنم دی آگ سمندرہ تے دریاواں ندی نالیاں دے پانی پایا نہیں بوجھ دی اللہ نے مکھی دے سر جنہ میرے کو ڈر کے جڑا قطرہ کڈیا ہی نا میں انہیں کو قطرے نہ تے جہنم دی آگ نو ٹھنڈیا کر تے تیجا بندہ کون ہے جڑا رون والا منہ بناندا ہے رون آوندا ہی نہیں دل سخت ہو گیا اللہ نے چل رون والا منہ ہی بنا لے ائی رون والا منہ ہی ویکھ کے تیرے زندگی دے گناہاں نو نیکیاں وچ بدل دیاں گے سبحان دے صحیح بول دے نہیں بیٹے کو ایک گناہ ہو جائے نا شاید بچے کو تے پیو کی آندہ ہے تو میرا ہے ہی نہیں یہ تو میرا ہوندہ دے کام کہیں کردہ تو یعنی شکا پیو بیٹے نو کی کہہ رہے ہو کہ کوئی غلطی ہو گئی گناہ ہو گیا تھا تو میرا ہے ہی نہیں اتو آواز ہوں دی ہے میں تیرے روز دے پتہ نہیں کنے کو وینا میں تینو کدی نہیں آکھیا تو میرا ہے ہی نہیں کدی رب نے کیا وہ پھر بھی آندہ کل یا عبادی 90 عبادی پاویں گناہگار نے بندے تے میرے ہی نے تے تیرے آن دی میں اپنے گھر چ مینوں بڑی خوشی ہوندی جدو تو گناہ کر کے ہونا ہے نا میرے کو تیرا بندے نے مینوں بڑی خوشی ہوندی کنی کو خوشی ایک بندے نے سبانے سفر اڑتے لدیا جا رہا ہے راج پڑاؤ ڈالیا ہے سو گیا ہے سواری بنی ہے اڑ غائب ہو گیا ہے جدو اٹھیا تو اڑ غائب ہے آندھا ہون مر جاگا نہ کوئی دکان نہ مکان نہ کوئی پنڈ تے اچانک سوئی دے آنکھ لگ گئی آنکھ کھلی تے اٹھ اٹھے کھڑا ہے اتنا راضی ہویا ہے تے آندھا ہے اللہم انت عبدی وانا رب تو میرا بندہ ہے تے میں تیرا رب کنو کہہ رہے ہیں اتنا خوش ہویا ہے آندھا تو میرا بندہ ہے تے میں تیرا حدیث دے الفاظ نے اللہ دی اے گل سن کے عرشاں تے مسکرائی جا رہے سبحان ایک گناہ تیرا لوکی ویکھن تے دیون دیس نکالا
لکھاں گناہ تیرے اللہ ویکھے تے پردے پاون والا روز انہیں کدی دسیا انہیں تیرے بھرا نو بھی نہیں دسیا تیرے پیو نو نہیں دسیا اما جی عائشہ صدیقہ جہنم دی اگ یاد کر کے رو رہیاں نے او لوگو او ماں عائشہ جدے جنتی ہون چ شک کوئی نہیں ہے شک بولو شک کوئی نہیں میرے پیغمبر فرماندے نے عائشہ ہے سامنے جبریل کھڑائی تیرے واسطے رب دا سلام لے کے آیا ہے اور دنیا دے لوگوں او امی عائشہ جریج ولی تے الزام لگ دا ہے تے دودھ پیندہ بچہ بول دا ہے اس طرح نبی یوسف تے الزام لگ دا ہے دودھ پیندہ بچہ بول دا ہے اس طرح بی بی مریم تے الزام لگ دا ہے دودھ پیندہ بچہ بول دا ہے جدو امی عائشہ تے الزام لگ دا ہے عرشہ تو رب سچا بول دا ہے لیکن وہ دے باوجود جہنم نو یاد کر کے رو رہیاں نے آقا علیہ السلام نو ماں جی فرما دیا نے سونیا حل یذکرون اہلیکم یوم القیامہ دنیا ہی تے آندے ہو عائشہ منو تیرنا بڑا پیار ہے پر منو ایک گل دس دیو قیامت دے دن کیا تسی بھی اپنے اہل و عیال نو یاد کرو گے کہ نہیں آقا فرماندے نے فی سلاسات مواطن تین جگہ ایسیاں نے لا یذکر احد احدا ایشا ہونا تینہ جگہ تے کوئی کسے نو یاد نہیں کر سکے گا پہلی جگہ اندل کتاب جدو نامہ اعمال سجے کھبے آچ پھڑائے جان گے وہ دو کوئی کسے نو یاد نہیں کر سکے گا ہر بندے نو اپنی پئی ہوئے گی ایک کوئی لین میدان محشر چ لگی ہے وہ صحیح صاف چ نبی تے ولی کھڑے نے وہ صحیح صاف تے اندر تہجد گزارتے بدکار کھڑے نے ایک کوئی صاف تے اندر ہر بندے نو اپنی پئی ہے پتہ نہیں نامہ اعمال سجے ہاتھ ملنا ہے یا کہ کھبے چ ملنا ہے ایشا ہو دو میں محمد توانو پھول جاواں گا کوئی کسے نو یاد نہیں کرے گا تے دوسری جگہ اندل میزان جدو ترازو چرا کے نامہ اعمال تو لیا جانا ہے او دو بھی میں محمد توانو پھول جاواں گا ہن ترازو کی ڈاکو ہونا ہے کی ڈاکو ترازو ہونا ہے حافظ ابن حجر نے لکھے ہے ترازو ایڈا وڈا کہ وہ دے ایک پلڑے چنا ستے زمینہ ستے آسمان پا دیتے جانتے جگہ پھر بھی باقی ہوئے تو اس ترازو نے چکن واسے کون ہونا ہے جبریل مقرر ہونا ہے جبریل نے وہ ترازو چکنا ہے تے اگلی مدد کی گل تھوڑا دسا نانو ڈوگر والے ہو نال کرسی آمینہ دے لال دی ڈٹھی ہونی ترازو دے کول اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا اللہ نے کی کیا میں اپنے نبی نو کی بنایا شاہد بنایا شاہد دا منع کی ہے گواہ کنو آندے ہو جنہا تصدیق کرے گواہ دا منع ہی تصدیق کرنا ہے آقا دی کرسی ڈٹھی ہوئے گی امتی نماز لے کے آئے گا تصدیق آمینہ دا لال کرے گا پیدی نماز میری سنت دے مطابق ہے پھر ترازو سے تلن واسے جائے گی اگر حنفی نماز لے کے آئے گا حنفی نماز دی تصدیق امام ابو حنیفہ نے کرنی ہے آمینہ دے لال نہیں کرنی ایک گالی یاد رکھ لو شافی نماز حنبلی نماز مالکی نماز لے کے آئے گا وہ دی تصدیق آقا نہیں کرنی جیڑی نماز تے مور مدینے والے مصطفیٰ دی ہوئے گی جیڑی عبادت جیڑے روزے حج تے مور نبی دی ہوئے گی اوہی عمل جیڑا جے ترازو چے تلنا ہے باقی سائیاں نیڑے بھی نہیں جے ہوں دے یہ گال یاد رکھ لو جس بات تے مور نہیں نبی دی اس بات دا لگدار ریٹ کوئی نہیں جس بات تے مور نہیں نبی دی اس بات دا لگدا ریٹ کوئی نہیں ہے ڈافر سے ساڑھا مکہ مدینہ اور کوئی دجا دنیا ہی ساڑھا اسٹیٹ کوئی نہیں اللہ دی ذات تو بعد اس جہانی اندر نبی دی ذات تو ود کے کسے دا گریٹ کوئی نہیں نبی دی اطاعت بنا پسروری قیامت نو کھلنا جنت دا گیٹ کوئی نہیں نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ مسلک حق اہل
حدیث مولانا یوسف مسروری صاحب سانو تے لوگ ایویں کہندے نے بھابی بے پیرے نے انہاں دا پیر ہی کوئی نہیں آندے نے کہ نہیں وہ بولتے چھڈو کی ہویا آندے نے نا انہاں دا پیر کوئی نہیں بے پیرے نے ایک مولوی پہ آگے نہ اتھے وابڑیاں نے منہ چوک چوک کے ویکھ رہے ہیں آہاں اپنے اپنے پیران نہ ڈریکٹ جانا ہے جنت سے انہاں منہ چوک کے ویندے آ رہے ہیں میں چل ہی منہ چوک کے ویکھاں گے سانو بھی دیکھو پوچھے گا بھی تو ہی کون ہو کہ سانو کہے نہیں پوچھنا بول دے نہیں یار وہ بندہ ایتھے کھلوتا ہے گلی چھے تو انہوں ہر نگرہ پوچھے بھی کیویں کھڑا ہے کون ہے تو کتھوں آیا ہے تے ہی کھلوتے ہو آنگے سارے آنے ٹور جانا پیرانا اپنے اپنے پیرانا تے سانو کہے نہیں پوچھنا سانو بھی آگے پوچھے گا تو ہی کون ہو اسی کہاں گے اسی محمدیاں آقا فرمان کے میں محمد تے تسی محمدی گل مک گئی تو ہی میرے تے میں کرو مشرکان دے ملاحظہ وطیرے سانو آخ دینے وہابی بے پیرے کسے پاس اینا نو ملنی تو ہی نہیں اینا بے پیران دا پیری کوئی نہیں غلط کاران دا غلط اے بیانے کان لا کے سنو ساڑا اعلانے اور جدید دنیا اتے نہ ملتی نظیر ساڑا پیر لوگو پیران دا پیر جدید دنیا اتے نہ ملتی نظیر ساڑا پیر لوگو پیران دا پیر جہانو انوکھا تے بڑا ای نیارا جدا نام نامی محمد پیارا صلی اللہ علیہ وسلم مزمل مدثر بشیر و نذیر اسیاں مریدو دے او ساڑا پیر تکبیر رہبرو رہنما رہبرو رہنما پیر و مرشد جناب محمد رسول اللہ او میرے بھائیو قیامت نو نا حافظ ابن کثیر نے لکھے ہے یوم ندعو کل اناس بامامہم ہر بندے نو دے امام دے نا دے آواز پہنی ہے حنفیو آجو امام ابو حنیفہ نو منن والے مالکیو آجو امام مالک نو منن والے حنبلیو آجو احمد ابن حنبل نو منن والے شافیو آجو امام شافی نو منن والے قادریو پیر عبدالقادر جیلانی نو منن والے قادریو آجو تسی بھی سول وردیو سمیت وردیو چشتیو صابریو جنوریو فروریو مارت جبرائیل سارے ہی آجو سارے نوبات کہ حافظ ابن کثیر آندے نے ہازا شرف اصحاب الحدیث ہازا شرف اصحاب الحدیث اہل حدیثو توانو مبارک ہوئے توانو قیامت دے دن آواز پہے گی محمد دے نام دے آواز پہے گی آجو محمد نو منن والے آجو محمدی یہ ساڑی دعوت ہے محمدی بن جاؤ امتیاں دیا نسبتاں چھڑ دیو اور جنت لبنی ہے امتی دے دروازے تو نہیں نبی دے دروازے تو لبنی ہے آقا فرمان دینے میں اپنی امت رو نال لے کے جاواں گا دروازہ کھڑکاواں گا کو آواز آئے گی من دکل باب دروازہ کھڑکان والے کون ہے آقا فرمان دینے میں محمد تے آمنہ دا جایا جلدی جنت دروازہ کھولو میں محمدی نال لے آیا انشاءاللہ جانا ہے اللہ فضلہ کہو انشاءاللہ ہوتے ہی کوئی پیر ہے نانو ڈوگر والے ہو جدا چنڈا ہونا ہے باقی کسے پیر دا ڈنڈا بھی نظر نہیں جے ہونا کوئی پیر ہے جدا اتے حوض ہونا ہے کسے پیر دی اتے چھپڑی بھی نظر نہیں جے ہونی محمد نو چھڑیا گزارا نہیں ہونا
کوئی پیر تیرا سہارا نہیں ہونا اوے توڑی نو چھڑ دے لسوڑی نو چھڑ دے زمانے دی ساری پسوڑی نو چھڑ دے پر ہادی نو چھڑیا جتھے آدم تے موسیٰ تے عیسیٰ بھی ڈولے یونس تے یوسف لکن سارے اولے ہر ایک نبی ہو بول بولے بنا محمد دے چھٹکارا نہیں ہونا اور محشر دے دن جدو تو اپنے ستاؤنا کوئی پیر تیرا نظری نہیں آؤنا دربان جنت دے کنڈا نہیں لاؤنا جب تک محمدی اشارہ نہیں ہونا اور جنت بھی کھلنی ہے نبی دے اشارے دے کھلنی کسے جرتی ہو تے پیر دی ادھر ویہ بھی جائے کسے نبی نہیں ویکھنا تو پیران چکی پھرنے اے پیر سارے ہی سر پیڑنے اترے اے جنہ جر پھڑے نہ جان اصلی جدو پھڑ کتن پھر نکلی بول دے رہی ہر روز فیس بک سے کہے نہ کہ پیر نو زنانیاں چھتر مار دیا ہوں دیا اس طرح ہی ہے ہر پیر دا پیر ہے لیکن جنہوں وابیاں نے پیر منے ہو دا پیر ہی کو نہیں بول دے رہی اور دنیا جو ہر پیر دا پیر موجود ہے پر جنہوں آسا پیر منے ہو دا پیر کوئی نہیں انشاءاللہ تعالیٰ اسے پیر نہیں جانا ہے سانو ہوئی کافی ہے کبھو انشاءاللہ اللہ تعالیٰ عمل دی توفیق عمران لوہار واسے بیٹے کی دعا ہاں واہ بھائی لسٹ بنائی ہے نا اولاد واسطے دعاواں نے ایک آصف صاحب نے انہوں نے والد فوت ہو گئے والدہ فوت ہو گئے اے پائی اشرف صاحب دے نواسے واسطے دعا اے کہیے قدیر منیر عظمت لوہار جنہیں بھی نے بے اولاد نے سارے واسطے الحمدللہ رب العالمین ولاک متقین والصلاة والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید ربنا ظلمنا نفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما اللهم اشف مرضانا مرضى المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات اذهب الباس رب الناس واشف انت شافي لا شفاء الا شفاؤك شفاء الله يغادر سقما میرے اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما جنہیں پریشان نے پریشانیاں دور فرما جنہیں دنیا تو چلے گئے انہاں دی بخشش فرما اللہ ساڈے حالات تے رحم فرما ساڈے گناہاں نو درگزر فرما ساڈیاں نیک تمنا آرزواں پوریاں فرما اللہ جنہ جنہ دے نام لے کے حضرت قاری صاحب نے جتنے عبد المنان صاحب اللہ سب نو نیک اولاداں عطا فرما جنہیں اس مجمع چ بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما اللہ جے کوئی میری بہن دی گود اولاد تو خالی ہے اللہ دی گود نو بھی ہریا بھریا فرما اللہ جنہیں میرے دوست احباب بزرگ بچے ماما بہنہ تشریف لے آئے اللہ سب نو دنیا آخرت دیا نعمتاں مالا مال فرما اور مولانا عبید الرحمن عبید دے کول بیٹا کو نہیں اللہ انہوں نیک صالح اولاد عطا فرما نیک صالح بیٹا عطا فرما بیٹا نہیں بلکہ بیٹے عطا فرما اللہ تیرے خزانے آج کوئی کمی نہیں اللہ تیرے خزانے اولاد دا ڈیپو تیرے کولے لوکاں نو ہور در بتھیرے نے ساڈا تیرے تو علاوہ کوئی نہیں اللہ ہی تیرے درد فقیراں تو علا کل شیء قدیر ہے اللہ تو نحن اقرب الیہ من حبل الورید اللہ تو فعال لما یرید میرے اللہ سڑیاں نیک تمنا آرزواں پوریاں فرما بے اولاداں نو نیک اولاد دے دے اللہ جنہ دے عزیز و اقارب دنیا تو چلے گئے اللہ انہ دیاں قبران جنت دے باغ بنا دے جنہ ساتھیاں دوستان افطاری دا انتظام اہتمام کیتا ہے اللہ قبول کر لے ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم سبحان ربک رب العزت ما یصفون والسلام علی المرسلین والحمد للہ